اس دوزخ دی اگ نو بچاؤ جس دا بالن کی ہے لکڑیاں نے نہیں، فرمایا جس دا بالن انسان تے پتھر نہیں، انسان تے پتھر او دا بالن نے دوزخ دی اگ دا یا تے سمجھ آ جائے تے بچیاں نو سمجھ آ جائے تے نہ سمجھ آوے تے 50 سال گزر جان گل دی سمجھ ہی نہ آوے پھر وہ دوزخ کتنا سخت ہے، وہ تو اسی ڈرنا ہے، وہ تو بچنا ہے۔ سماعت فرماؤ میاں محمد بخش صاحب آج میں کھڑی رحمت اللہ علیہ صبح دا ٹائم میں آپ ان باہر نکلے اگے دیکھا کہ بچہ رو رہا ہے 8-9 سال 10 سال دا عمر بچے نہیں تو رو رہے میاں صاحب رحمت اللہ علیہ نے فرمایا پتر کیوں پہ روتا ہے کی گل ہے؟ اور دیکھا میاں صاحب آج میں اپنی ماں نہ چولہے وچ اگ بالدیاں دیکھیا ہے، کی دیکھیا ہے؟ چولہے وچ اگ بالدیاں دیکھیا اپنی ماں تے مینوں رون آ گیا۔ فرمایا پتر تے سے رونے والی کیڑی گل ہے؟ گل تے دس کی گل ہے؟ انہیں کیا میاں صاحب میں دیکھیا اپنی ماں نوں چولہے دے اندر میری ماں اگ پہ بال دیے، میری ماں نے بڑیاں بڑیاں لکڑیاں پہلے رکھیاں دے انہاں نوں اگ لائیے اگ نہیں لگی، بڑیاں لکڑیاں نوں اگ نہیں لگی۔ میاں صاحب پھر میری ماں نے کی کیتا ہے انہیں چھوٹیاں چھوٹیاں لکڑیاں تھلے رکھیاں دے، پہلے چھوٹیاں لکڑیاں نوں اگ لائیے، جس ویلے چھوٹیاں لکڑیاں نوں اگ لگ گئی پھر بڑیاں لکڑیاں نوں بھی اگ لگ گئی۔ میاں صاحب نے فرمایا پتر ہون دی کی گل ہے؟ حل کیتی میاں صاحب میری نظر ایتھے تک نہیں رہی، میری نظر قیامت تے ٹر گئی ہے، جس ویلے قیامت دا دن ہوئے گا رب تعالی ابو جہل ابو لہب عتبہ شیبہ امیہ بن خلف نمرود فرعون شداد حامان یہ بڑے بڑے کافراں نوں جس ویلے رب اگ لائے گا انہاں نوں اگ نہیں لگے گی۔ میں ڈرنا آیا کہ اجنا ہو جائے کہ میرے چھوٹے چھوٹے گناہگاراں نوں انہاں دے تھلے رکھیا جائے، میرے سانوں اگ لائی جائے، پھر وڈیاں کافراں نوں اگ لگ جائے۔ اگے تے پتر رویا سی میاں صاحب آسرے سن، وہ پتر چپ کیتا ہے میاں صاحب رون لگ پے۔ میاں محمد بخش صاحب آسرے قریب آپ رون لگ پے، آپ دیاں اکھاں وچوں آنسو آ گئے، آپ نے رو کے فرمایا کتھوں ایڈے اور درد لیونی درداں والیا یا دس دکانے اسانوں دیو تے بڑی دلال ہمارا۔ میاں محمد بخش صاحب کڑی رحمت اللہ علیہ نے آپ نے فرمایا یار کتھوں ایڈے درد لے لینی، اے عمر تیری چھوٹی ہے پر تیرا جناب سوچ بڑی وڈی ہے، عقل تیری بہت وڈی ہے، کہ تو تے جناب قیامت دے دن تک پہنچ گیا ہے۔ اللہ اکبر کبیرہ یار یہ اگر بندہ رو کہ اللہ کو معافی منگ لوے توبہ کر لوے تے پھر اللہ تعالیٰ کی فرماتا ہے، اللہ تبارک و تعالیٰ نے ارشاد سماعت فرماؤ فرمایا الا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات۔ فرمایا اگر بندہ میرا میرے گناہ کی توبہ کر لے، الا من تاب آ کے توبہ کر لے، پھر کی فرمایا وآمن وعمل عملا صالحا، پھر ایمان لے آوے، پھر جناب والا عمل
رسالے کرے جس ویلے بندہ توبہ کر کے آ جاتا ہے رب فرماتا ہے صرف اسی معافی نہیں کر دے صرف وہ دے گناہ ہی نہیں بخش دے بلکہ کی کر دے سیئاتہم حسنات او دیا گناہاں نوں نیکیاں وچ بدل دے او دیا گناہاں نوں نیکیاں وچ بدل دے پھر وہ گناہ نہیں رہتے